نہ میرے محبوب علیہ السلام دے غلاموں پہلیاں امتاں روزے کنج رکھ دیاں سن رات نو جدوں سون لگے نے انہاں کھا پی لے آئے صبح نو کھان پین دی اجازت نہیں ہوندی سی آؤ میرے محبوب علیہ السلام دی امت دے رب نے بہت بڑا انعام فرمایا بہت بڑا احسان فرمایا انعام کنج کیتا ہے آؤ توجہ فرمانا میرے محبوب دا ایک یار نام سرمت بن قیس رضی اللہ تعالیٰ نو جڑا ہے بھی انصاری ہے کھیتی باڑی نال تعلق رکھتا ہے زمیندار بندہ ہے سارا دن محنت تے مزدوری کیتی رات نو جدو گھر وچ آیا ہے سارا دن محنت مزدوری کرن والا بندہ رات نو جدو لیٹے آئے ان دی اکھ لگ گئی جدو اے بندہ سو گیا ہے صبح دیاں اذاناں ہو گئیاں نے ہن خان دا تے حکم کوئی نہیں سی دوپہر دا ویلا اگلے دن دا حالے ہویا نہیں بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندا ہے رب العالمین دے پیارے محبوب علیہ السلام نو پتہ چلیا میرے محبوب علیہ السلام دا یار سارا دن کھیتی باڑی کردا رہیا ہے سارا دن فصلاں دا خیال رکھدا رہیا ہے سارا دن اپنے جانوراں دا خیال رکھدا رہیا ہے رات نو آ کے سو گیا ہے تے سون تو بعد اٹھن تو بعد کھان دا موقع ہن کوئی نہیں کھان دا ٹائم ہن کوئی نہیں اس طرح ہی روزہ رکھ لیا سو صبح دا ویلا ہویا دوپہر تو پہلے بے ہوش ہو کے زمین تے ڈگ پیا رب دے حبیب پریشان ہو گئے رب نے قرآن بنا کے نازل فرمایا رب آندا سونیا پریشان نہ ہو پہلیاں امتاں سن مینوں تیرے نال بھی پیار ہے تیری امت نال بھی پیار ہے پریشان نہ ہو مینوں تیرے نال بھی پیار ہے تیری امت نال بھی پیار ہے یا اللہ حکم ہووے رب آندا ہے جبریل ہاں رب جلیل کی حکم ہے فرمایا جلدی کر میرے یار کل قرآن لے جا رب العالمین دے پیارے محبوب کل جبریل قرآن لے کے آئے میں پڑھنا چاہنا قرآن تے ذوق بھی تہاڈا ویکھنا چاہنا رب العالمین دا قرآن فرمایا اوحیل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن لباس لکم وانتم لباس لہن علیم اللہ انکم کنتم تختانون انفسکم فتاب علیکم رب العالمین دا قرآن بیلیاں دا کئی ذوق ہوندے نے کئی فون کر کے آندے نے حضرت جی اساں کچھ سنن آنے تے مہربانی فرمایا کرو ساڈے ذوق نوں بھی تازہ رکھ لیا کرو تے میرے تے فتوی بھی واہ لگن لگ پے نے تے میں رب دا قرآن چلو یاراں دی فرمائش پوری کر دینا فرمایا او الا لکم لیلۃ الصیام پھر کہہ دو سبحان اللہ رب دا قرآن جے تے قرآن سنیا جے او الا لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن لباس لکم وانتم لباس لہن علیم اللہ انکم کنتم تختانون انفسکم فتاب علیکم فتاب علیکم دیکھو نا رب نے موسم کتا سونا بنا دیتا ہے اے مالکاں دا کرم ہے تے مالکاں نو گنہگار بندیاں دا پتہ ہے رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا رب اندر سونیا اپنی امت دے لوکاں نو آکھ دے رات نو کھاندے رہن پیندے رہن ساری رات نہ کل موجود ہے جنی دیر تک فجر دی اذان نہ ہو جائے انی دیر تک رج کے کھا لین